فرمایا جنہ اپنی زبانہ تو لا الہ الا اللہ کہہ لیا پھر وہ دیتے پکے ہو گئے تتنزل علیہم الملائکہ اللہ ذوالجلال دے ملائکہ تشریف لے آؤندے نے تے آ کے انہاں نوں دس دے نے اللہ تخافوا ولا تحزنوا خوف بھی نہیں کرنا غم بھی نہیں کرنا تے اللہ والے وابشروا بالجنہ اللہ توانو جنت دیاں بشارتاں سنا دینے وے اور یار کتنی خوش نصیبی دی بات ہے ایتھے معمولی امتحان آوی گیا ایتھے کو پریشانی آوی گئے تے بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے مالک دی رضا تے صابر تے شاکر ہوئے اللہ ذوالجلال فرمان دینے ایتھے زندگی اونج گزار جویں اسی چاہنے تے جنت وچ میں زندگی اونج دی دے دیاں گا جویں دی تسی چاہو گے ایتھے زندگی ساڈی مرضی دے اوتھے زندگی تہاڈی مرضی دے اور دعا کرو ہاں اللہ جویں سانو ایتھے اکٹھیاں فرمایا جے اللہ جنت چ اکٹھیاں فرما دے ہولی ہولی آمینہ دے تہاڈا جے چوک اعظم چھڈن نوں جی نہیں کردا پیا آمین تے کہہ چھڑو اللہ جویں ایتھے اکٹھیاں فرمایا جے جنت الفردوس چ اکٹھیاں فرما دیو اور بڑا پیارا منظر ہونا ایک صاحب دل نے نا اپنی محبت دا کیمرہ فٹ کیتا ہے آندا ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی مچھی دے نا دے بڑی سبحان اللہ دے ہو اور پجی ہوئی اللہ نصیب فرما دے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی صدا رہن والی جوانی ہوے گی سائے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑھی مچ گولو شکل بے نیاز ہوے گی اور سارے جنتی داڑھیوں بغیر ہونے نے سارے جنتی داڑیوں بغیر ہونے نا ہون کئیاں نے منہ تے ہاتھ مارا لے بھی کام پھاپ گیا ایتھے بھی صفائی اوتھے بھی صفائی نہیں اوتھے تے نہیں ہونی ایتھے کچھ کرنا پینا کرو گے کرنا تو مرضی نالے بولن چ کی حرجے کرو گے اوے ایتھے کم از کم چہرہ مصطفیٰ جیسا بنائیے کہ خدا نہ خواستہ ایسا نہ ہوئے کہ کل نبی پاک دے حوض کوثر تے جائیے تے مصطفیٰ علیہ السلام پہچانن تو انکار کر دینو تیری تے شکل ہی ساڑے نال نہیں رل دے تیرا تے چہرہ ہی ساڑے ورگانے خدا نہ خواستہ کتے نبی پاک پہچانن تو انکار نہ کر دین داڑھی مچ گولو شکل بے نیاز ہوے گی اس نے یوسف دا داؤد دی آواز ہوے گی سبحان اللہ ہر جنتی دا قد بابا جی آدم جنہ حسن جناب یوسف علیہ السلام جیسا جوانی جناب عیسیٰ نبی جیسے آواز حضرت داؤد جیسی تے زبان محمد مصطفیٰ جیسی صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم ایک دن نا نبی علیہ السلام دے کول ایک بی بی وڈیری جی مائی حضور نو آگے آندی یہ سونے ہو ساڑے لے بھی کو دعا شعا کرو اللہ شانو بھی جنت عطا فرما دے نبی پاک علیہ السلام فرما دے نے بی بی بڑھیاں جنت جو کوئی نہیں جانا بڑھیاں جنت بابیو چھٹی بڑھیاں جنت کوئی نہیں جا بی بی پریشان آندھی ہوئے گی سونے ہو اسی کو جان کے بڑھے ہوئے ہیں بڑھے انہوں کی دا جی کر دیا دے نالے اسی کو جماندروں بڑھے ہیں سبحان اللہ ساڑھا حادثہ مزاج تمسخر غیر شرعی جو منہ چایا بول چھڑیا جو زبان تے آیا نکال چھڑیا میرے پاک پیغمبر مزاج فرمان دے لیکن این کتاب و سنت دے مطابق فرمان
آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نو کہہ رہی ہے سونے ہو. آپ فرماندے نے بی بی بڑھیاں جنت کوئی نہیں جانا. بی بی پریشان. اللہ دے پیارے نبی جی اسی کو کیڑا جان کے بڑھے ہوئے ہیں. میرے محبوب پیغمبر نے تبسم فرمایا. سبحان اللہ. نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ آپ کہہ کے نہیں سن لگایا کر دے, آپ کھل کھلا کے نہیں سن ہنسیا کر دے, بس نبی پاک مسکرایا کر دے, تبسم فرمایا کر دے. اور ایک صاحب دل نے نا آپ دی محبت دا حق ادا کرن دی کوشش کی تھی. آندہ میں صدقے نورانی دند نے, میں صدقے نورانی دند نے, جویں موتی ڈبی وچ بند نے, میں صدقے نورانی دند نے. نبی پاک علیہ السلام دے میں صدقے نورانی دند نے, جویں موتی ڈبی وچ بند نے, کھڑ کھڑ نہ کہہ کے لام دے, کھڑ کھڑ نہ کہہ کے لام دے, بس ذرا کوئی مسکرام دے, کھڑ کھڑ نہ کہہ کے لام دے, بس ذرا کوئی مسکرام دے. پر جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا, جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام آپ فرماندے نے اس بی بی نو جا کے سمجھاؤ. اور حضور علیہ السلام دا مزاج میں عرض کیتا نا شریعت دے دائرے چ رہ کے. ایک دفعہ نا آپ تشریف فرما سن, ایک آدمی آیا آکے کہنے لگا حضرت مینوں کوئی اونٹ دیو میں سفر کرنا ہے تے میں او دے سواری کرنا چلو سوکھا ہو جاواں گا. نبی علیہ السلام صحابہ نو فرماندے نے اینو اونٹ دا بچہ دیو, اونٹ دا اینو اونٹ دا بچہ دیو. آندا ہے میں بچے نو سر چ مارنا ہے, میں سواری کرنی ہے. تے میرے محبوب مسکرا کے فرماندے نے او کملیا جڑا اونٹ ہے او بھی تے کسے دا بچہ ہی ہے نا, وہ بھی تو کسی دا بچہ ہے نا. سبحان اللہ. پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نے تبسم فرمایا. آپ فرماندے نے صحابیو اس مائی نو دسو جنت وچ بڑھیاں بن کے نہیں جانا بلکہ بڑھیاں نے جوان بن کے جانا ہے. سبحان اللہ. میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا. اللہ ذوالجلال نے پیغمبر دے غلام آپ دے جانثاراں دا تذکرہ فرمایا. قسمتاں والے پاکاں والے نے امتحان تے وقتی طور تے آیا, آزمائشاں تے وقتی طور تے آئیاں نے, لیکن دامن حق نہیں چھڑیا, دامن مصطفیٰ نہیں چھڑیا. جاؤ ذرا تاریخ دا مطالعہ فرما لو. قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب. اے میرے محبوب پیغمبر کیا اینا گمان کر لیا ان تدخل الجنہ ایک جنت دے اندر داخل ہو جان گے ولما یاتکم مثل الذین خلو من قبلکم اجے تے انہاں نو اونج دے دکھ آئے ہی نہیں, انہاں نو اونج دیاں پریشانیاں پہنچیاں ہی نہیں, انہاں نو اونج دے دکھاں دا سامنا کرنا ہی نہیں پیا. انہاں تو پہلا جڑے لوگ گزرے نے انہاں دے سراں تے آریاں رکھ کے انہاں نو چیر دیتا گیا, انہاں دے جسماں تو لوہے دیاں کنگیاں نال ہڈیاں تو گوشت جدا کر دیتا گیا. اینے دکھ اٹھا کے پھر بھی انہاں دی زبان تے ایک کوئی ترانہ لا الہ
الا اللہ۔ اے سونےو شانہ ایویں نہیں جے مل دیاں، عظمتاں ایویں نہیں جے مل دیاں۔ تسی اندازہ کرو، ہاں یہ سمجھو، مہندی ویکھی جے مہندی، مہندی میں کہڑا فارسی بولن لگ پیا، مہندی رسم مہندی، مہندی دے پتے ہاتھ تے لا لئیے رنگ چڑھ جاندا نہیں چڑھدا۔ پتہ جے رنگ کدوں چڑھدا جدوں انہاں پتیاں نوں گھوٹیا جاندا ہے، دوریاں چ رگڑیا جاندا ہے، مشیناں چ گھوٹیا جاندا ہے، یا دوسرے لفظاں چ کہہ لو جدوں انہاں دی میں مر جاندی ہے۔ میں نے بڑے سیاپے پائے، میں ایڈا وڈا مولوی، میں ایڈا وڈا چودھری، میں ایڈا وڈا علامہ، میں ایڈا وڈا شیخ، میں ایڈا وڈا مفتی، میں ایڈا وڈا ایم پی اے، میں نے ستیہ ناس کئیاں دا کر چھڑیا۔ اوہ بہتی میں نہ کریا کر، میرے رب نو میں نہیں وارا کھاندے۔ مہندی نو جدوں دوریاں چ رگڑیا جاندا ہے، مشیناں چ گھوٹیا جاندا ہے، پھر جا کے پیکنگ ہوندی ہے کی توتا مہندی، کیوں دی ڈسکو مہندی، توتا مہندی، کوئی نام کسے دا کوئی نام، پر انہوں عظمت اودوں ملیے، کسے دے ہاتھ دی زینت اودوں بنے گے جدو انہوں کوٹیا جائے گا، مشینہ چ انہوں گزاریا جائے گا، اے دی میں مر جائے گے۔ تے مولانا فرماندے نے آجز مہندی سب دکھ سہیندی، آجز مہندی سب دکھ سہیندی، مڑ تلیاں تے چڑھ بیندی، تے تن من چیر چرا کر کنگی، اے تن من چیر چرا کر کنگی، اے تاد زلفاں وچ ویندی، رگڑے کھاندا سب دکھ سہیندا، رگڑے کھاندا سب دکھ سہیندا، اے سرما درد رنجانا، تے جس کار کسے نہیں چاہتی پائی، پھر اس کار کرے ٹھکانا، تے ٹوپی آجز سیون ویلے، اے ٹوپی آجز سیون ویلے، ہوندی ہے لیران پھر سر پر این مکان بناوے، اے پیر فقیر امیران، عزت اودوں مل دی، عظمتاں اودوں مل دیاں نے جدو بندہ اللہ دی رضا واسطے امتحان چو آزمائشاں چو کامیاب تے پاس ہو کے نکل دائے۔ جاؤ ذرا تاریخ دا مطالعہ فرماؤ نا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دے پروانے، آپ دے صحابہ، آپ دے جان نثاراں دیاں زندگیاں تے نظر دوڑا، وہ کیسے کیسے امتحانات آزمائشاں تو گزر رہے ہیں۔ یارو اللہ دے پیارے نبی میں پہلا عرض کیتا ہے نا، جنہ اللہ دا پیارا زیادہ ہوئے گا، اللہ دا مقرب زیادہ ہوئے گا، اور نہ اللہ دی طرفوں او دا امتحان بھی ڈاڈا ہوئے گا، امتحان تے آزمائش بھی سخت ہوئے گے۔ ویکھ لے ذرا قرآن دا مطالعہ کرنا، رب العالمین دے ایک بڑے پیارے نبی نے، بڑے برگزیدہ اللہ دے نبی نے، سیدنا جناب ایوب علیہ السلام نے، صرف نبی نے بلکہ علاقے دے سرمایہ دار بھی نے، صرف نبی نے علاقے دے چودھری بھی نے، صرف نبی نے، اللہ نے دولتاں بھی عطا فرمائیاں، یا دوسرے لفظہ چینج کہہ لو، اللہ نے دین بھی دیتا، اللہ نے دنیا بھی عطا فرمائی ہے، مال ڈنگر بھی ہے، کاروبار بھی ہے، نوکر چاکر بھی ہے، خادم غلام بھی ہے، بیویاں بھی ہے، بچے بھی ہے، تے شیطان آندا یا اللہ ہر شے کھانو وعد ہوئے،
کمان دا لیان دا فکر کوئی نہ ہوئے تے پھر اللہ اللہ کردہ رہے، یہ کیڑی کوئی ایڈی بہادری والی گل ہے؟ اللہ فرماندے نے او بدبختہ جڑے میرے ہوندے نے نا، او دکھ وچ بھی میرے، او سکھ وچ بھی میرے، او ہر حال وچ میرے ہی ہوندے نے۔ امتحان آ گیا، آزمائش آ گئی اللہ ذو الجلال والاکرام دی طرفوں، مال ڈنگر مر گیا، بچے فوت ہو گیا، کاروبار تباہ ہو گیا۔ ایک دن شیطان انسانی شکل، نوکر دی، ملازم دی، خادم دی شکل بن کے جناب ایوب علیہ السلام کو لایا، ویکھیا ایوب اجے بھی رب رب بھی کری جاندی، سانو تے سارا سال دکان تو منافع لبدا رہے، ایک دن کتے خدا نہ خواستہ کوئی گھاٹا پہ جائے نا، رب دے گلے کرنے شروع کر دینے ہیں۔ اساں ہو رہے رب دے ماں پٹے نے، استغفر اللہ علیہ کفریہ کلمے اسی اپنیاں زبانہ تو کہن تو دریگ نہیں کر دے۔ ویخ جنہ نے تعلق رب نال جوڑیا، رابطہ جنہ دا رب العالمین نالے، شیطان نوکر دی شکل بن کے نا حضرت ایوب علیہ السلام دے کول آیا کہ ویکھیا نبی اجے بھی رب رب بھی کری جا رہا، کہن لگا ایوب سرکار جیڑے رب نے پلے شے کوئی نہیں رہن دیتی، تیلا نہیں رہن دیتا، ہر شے برباد ہو گئی ہے، تباہ ہو گئی ہے، تے جناب اجے بھی رب رب بھی کری جا رہے ہو؟ تے جواب بڑا پیارا، فرماندے نے عرشاں والے ربا تیرا شکر ہے، اگے جیڑا ٹائم مال ڈنگر دی حفاظت وچ گزردا سی سونیا، ہن او بھی تیری عبادت وچ ہی گزرے گا۔ اللہ تیرا شکر ہے، ہن او بھی تیری عبادت وچ ہی گزرے گا، ہر شے تباہ۔ ہن اس تو بھی اگلا امتحان تے آزمائش شروع ہو گئی ہے۔ اللہ دے پیارے نبی نو بیماریاں نے آ گھیرے آئے، اللہ اللہ آزمائشاں سخت تو سخت ہوندیاں جا رہی ہیں، امتحان کڑے تو کڑا ہوندا جا رہا ہے، اور اللہ دے پیارے نبی اپنے مالک دی رضا تے راضی نے، صابر تے شاکر نے۔ ایک دن آپ نے اپنیاں گھر والیاں نو اکٹھیاں فرمایا، اپنیاں بیویاں نو جمع فرمایا، فرماندے نے نی میریو گھر والیو انج کرو نا، میرے کولو طلاقاں لے لو، اپنے اپنے پیکے چلیاں جاؤ، جا کے اپنی مرضی دی زندگی گزار لو۔ پتہ نہیں اللہ نو کنی دیر تک امتحان منظور نے بیویاں نو طلاقاں دے کے فارغ فرما دیتا، ایک قسمتاں والی، ایک پاکاں والے، ایک اللہ والے جدا نام ہی سیدہ رحمہ ہے، آپ نے بلایا، آپ فرماندے نے رحمہ طلاق للہ، اپنی زندگی جا کے مرضی دی گزار لے، پتہ نہیں اللہ دی طرفوں کتنا لمبا امتحان ہونا۔ تے بی بی رحمہ دیاں اکھاں جو آنسو ڈل پیندے نے، عرض کر دیا نے میرے سرتاج میں زندگی دے سوکھے دن تواڈے نال ویکھے نے، میں اینا اوکھیاں کڑیاں جو تواڈا ساتھ چھڑن واسطے تیار نہیں۔ اور چوک آزم والے او بندہ بڑا ہی بدبخت ہے، بیوی تے مشکل ویلا آیا، بیوی نو بیماری نے گھیر لیا، تے اس ظالم نے طلاق دے کے تے بیوی نو گھروں کڈ دیتا ہے۔ اینو خاندانی نہیں آکھیا جاندا، اینو نہیں خاندانی سمجھیا جاندا، یا او عورت بڑی بدبخت تے بد نصیب ہے، خامن تے مشکل ویلا آیا تے خامد کولوں طلاق لے کے چلی جاندی ہے۔ آویخ لے اللہ والیاں نے اپنے کردار تو ثابت کیتا، فرمان لگیاں اے اللہ دے پیارے نبی جے میں زندگی دے سونے دن چنگے دن عیش و آرام والے دن تو اڈے نال گزارے نے، تے میں اینا اوکھیاں والیاں اینا مشکل کڑیاں جو تو اڈا ساتھ چھڑن واسطے تیار نہیں۔ اللہ اللہ بیوی ایسی اپنے خامندہ ساتھ دین واسطے تیار ہے، تے فرماندے نے چوتھی جو بیوی آئی ہے حضرت ایوب دی،
چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی او صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنہ تائیں کہیا ایوب توی للہ طلاق نیر کہیا ایوب توی للہ طلاق نیر چلی جا پہ کے میرا توڑ جا ساتھ نیر میں آپ ہی پیا رواں جویں کرے رب پاک نیر تو تے تکلیف پاوے نائیر تے سنیا جمائی رحمت چانگران ماریاں سنیا جمائی رحمت چانگران ماریاں وے رب دیا رسولہ تے تھی صدقے میں واریاں تے لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹے آؤ نہ کچھ نائیر میں حضرت جی زخماں تھیر نہیں مونک وٹانگی میں حضرت جی زخماں تھیر نہیں مونک وٹانگی رونال پیڑ ہوئے جب نال چٹانگی میں خامد دیاں خدمتاں کر کے جنتاں پہ کھٹانگی اے موقع لے آندے اللہ سائیں اللہ دے پیارے نبی جی میں نہ اوکھیاں ویلے ہیں جو توڑا ساتھ چھڑن والی نہیں 18 سال گزر گئے کنے سال بیماری اندر 18 سال گزر گئے آزمائش اندر 18 سال بیت گئے ایک دن جناب ایوب علیہ السلام نے اپنے مالک دا دروازہ کھٹ کھٹایا تعلق واسطہ تے ہے اسے بات سیرت نگارہ نے لکھے ہے ایک دفعہ نا ماں جی کہنے لگی ہیں حضرت تسی اللہ دے پیارے ہو مقرب ہو نبی ہو تے دعا کرو اللہ صحت عطا فرما دے تے فرمایا رحمہ مینوں شرم ہوندی ہے کہ تے رب اے نہ آکھے جنہ چر میں صحت دیتی رکھی اونا چر بھی بیماری برداشت نہیں ہوتی تھی 18 سال بیت گئے تے آج بالآخر اپنے مالک دے سامنے عرض کر دینے انی مسن یزر وانت ارحم الراحمین عرشہ والے آ تکلیف مینوں پہنچیے رحم تو فرما دے انداز کڈا پیا تکلیف مصیبت دی نسبت اپنے وال رحم دی نسبت اللہ وال اے نہیں آکھیا 18 سالہ بعد بھی اے نہیں آکھیا ہونتے سے دے دے ان کی کڑ نہیں ساڑھے چوں انج نہیں آکھیا اجے بھی بیماری دی نسبت اپنے وال رحم دی نسبت رب وال اور عرش والے رب نے پھر رحم کاری چھڑے ہے امتحان رب نے مکائی دیتا ہے آزمائشاں جو اللہ نے سرخرو فرمائی دیتا ہے سبحان اللہ آزمائشاں مکن لگی آنے ایک دن ماں جی رحمہ جناب نو قضائے حاجت واسطے بٹھا گئے آپ کم میں لگ گئیاں لیٹ ہو گئیاں مصروف ہو گئیاں ادھر ماں جی لیٹ ہو گئیاں ادھر جناب ایوب کول اللہ دا بھیجیا فرشتہ آگے آندہ اور کز برجل کا حاضا واہ قرآن تیری عظمت تو صدقے جاوا اور کز اللہ دے نبی جی اور کز برجل کا حاضا مغتسل بارد و شراب اے اللہ دے پیارے نبی جی
پیر مارو زمین تے جبریل روز ہی وجد ہے کو پہلے دن تے تھوڑا وجنا اے اللہ دے نبی پیر زمین تے مارو آج عرش والے رب دے آرڈر اللہ دے حکم نال مارو اور اے اللہ دے پیارے نبی جی پیر زمین تے مارو چشمہ جاری ہوئے گا پانی پی لوگے تے اندر دیاں بیماریاں ختم نہا لوگے تے باہر دیاں بیماریاں ختم نبی نے پیر ماریا پانی دا چشمہ نکلیا سبحان اللہ پی لیا اندر دیاں بیماریاں ختم غسل فرما لیا بیرونی بیماریاں ختم تے نبی نو اللہ نے جوانی عطا فرما دیتی بیماریاں مک گئیاں اللہ نے نبی جوانی عطا فرمائی اور تو انہوں پتہ ہے نبی ہندائی سونا ہے نبی ہندائی بولو تو آڈیز بھی کوئی گڑبڑ لگ دیئے بھی نبی ہندائی سونا ہے عقل دا سونا شکل دا سونا سیرت دا سونا صورت دا سونا اور نبی ہندائی سونا ہے کئی ساڑھے ساتھی آندے نے لو جی مرزا جیڑا سی وہ اکھوں پہنگا سی انہوں عقل نہیں سی فہم نہیں سی اس واسطے نبی نہیں ہو سکتا میں آنا اگر وہ بڑا سونا ہوندہ 7 فوٹا جوان ہوندہ سونا سلکھا ہوندہ ایڈی ایڈی موٹی ہوتی آنکھ ہوندی پھر نبی ہو سکتا سی اور بولو پھر نبی ہو سکتا سی خدا دی قسم لوگوں مسلک آلِ حدیث ہے دعوت آلِ حدیث ہے اور پیغام آلِ حدیث ہے اللہ دے فضل و رحمت دے نال ایک ہوئی اسی دنیا نو سنانا چاہنے ہیں اور ایک ہوئی بات لوگاں تک پہنچانا چاہنے ہیں کہ رب العالمین نے نبوت و رسالت دا دروازہ آمینہ دے لال علیہ السلام تے بند کر دیتا ہے ان قیامت دیا دیواراں تک کوئی نبی کوئی رسول کوئی ذلی کوئی پروزی نبی نہیں آ سکتا اور جیڑا مصطفیٰ دے بعد اپنے آپنوں نبی اخوائے گا رسول کہلائے گا وہ دجال تے ہو سکتا ہے قذاب ہو سکتا ہے لعنتی ہو سکتا ہے رب دا نبی نہیں ہو سکتا تاجدار ختم نبوت عقیدت حفظ ختم نبوت عقیدت ختم نبوت نبی ہو سکتا بولو نبی ہو سکتا تھوڑی ہمت کرو بلوچ صاحب آ گئے نبی ہو سکتا اجے ایڈوانس سبحان اللہ آکھنی انتے شام ہی نہیں نہ کہن رہے ہن تو ایڈوانس بھی آکھنی بیٹھی تو غور کرے آجے ذرا رب العالمین نے نبوت دا دروازہ مصطفیٰ علیہ السلام تے بند فرما نبی ہندائی توجہ میرے پر رکھو نبی ہندائی میں چھڑا گا تے بلوچ آئے گا نا نبی ہندائی سونا ہے جناب ایوب علیہ السلام اللہ نے جوانی لوٹا دیتی سونا چہرہ اچھا قد تشریف فرمان ماں دی رحمہ پریشان آئیاں تے آگے بیکھیا سامنے ایک نوجوان بندہ بیٹھا شرم و حیا دی وجہ تو اپنا رخ پھیر لیندیاں نے چہرہ پھیر لیندیاں نے اے فرمان دیا نے وے اللہ والیا ایتے میرے بیمار شوہر جناب ایوب تشریف فرما سا تے انہوں نہیں کتے بیکھیا میرے شوہر نو کتے نہیں جے بیکھیا تے انجے ایوے جدوں سیت مند سن اونا دی شکل تیرے نہ رل دی مل دی سی اللہ فرماندے نے جب حد سے گزری بے کلیم جب حد سے گزری بے کلیم ایوب نے آواز دی جب حد سے گزری بے کلیم ایوب نے آواز دی تو کون ہے اے رکش پری کیا چیز تیری کھو گئی بولی بساد نوحا گریر بولی بساد نوحا گریر بیوی ہوں میں ایوب کی پھرتی ہوں اس کو ڈھونڈتی روتی ہوں فرقت دیکھ کر وے اللہ والے میں اپنے بیمار شوہر جناب ایوب نو تلاش کر رہی ہوں جناب ایوب فرمان دینے بی بی او تے میں
اوتے میں ہی فرماندیاں نے وے اللہ والیا میں تے اگے ہی دکھاں دی ماریاں دکھی بندیاں نو پریشان نہیں کریدا دکھیاں نو مزید دکھی نہیں بنائیدا نالے اگلی گل اے وے میں نبی دی بیویاں تے نبیاں دیاں بیویاں دا مذاق نہیں اڑائیدا میں نبی دا حرم آپ فرماندے نے رحمہ چہرہ پھیر رب نے دن پھیر چھڑے نہیں چہرہ پھیر اللہ نے دن پھیر چھڑے نے سبحان اللہ اور مفسرین نے لکھیا ازمائش بڑی ڈاڈی 18 سال بیماری پریشانی مصیبت ہر طرح دے حالات دا سامنا جناب ایوب نے فرمایا دیکھو لبیا کی قیامت نو آخرت نو وہ تے رب نے دینا ہی دینا دنیا دے اندر اللہ ذوالجلال نے سونے تے چاندی دیاں ٹڈیاں دا می پا چھڑیا سونے تے چاندی دیاں ٹڈیاں دا می پا چھڑیا تے حضرت ایوب علیہ السلام نے انج کپڑا بچھایا تے کٹھیاں کرن ڈے سونے دیاں ٹڈیاں کہا دیاں ماشاءاللہ نظر بد دور 2 لاکھ نو تولا ہو گیا 2 لاکھ نو تولا ہو گئے تھے تولے تولے تو مرن کھپن ڈیا اللہ ذوالجلال نے ایوب علیہ السلام تے سونے دیاں ٹڈیاں دا می پا دیتا ہے تے آپ نے کٹھیاں کرن ڈین اللہ فرماندے نے وہ پیاریا وہ ایوب سونیا دنیا دا مال کٹھا کرن لگ پے تے آخر نبی سننا عرض کر دینے میں مال سمجھ کے کٹھا نہیں کر رہا میں تیری رحمت سمجھ کے جمع کر رہا ہوں میں مال سمجھ کے اکٹھا نہیں کر رہا سونے تیری رحمت سمجھ کے اکٹھے کر رہا ہوں یعنی دنیا دے اندر امتحان آئے آزمائشاں آؤ اللہ والے ان آزمائشاں تے پختہ رہیں دینے انہاں دے قدم ڈگمگان دینے پریشانیاں کیرے نہیں پاندیاں بلکہ اللہ دی رضا تے راضی رہیں دینے امتحان در امتحان نبی پاک علیہ السلام آپ دے غلامہ دی زندگی تے نظر دوڑاؤ نا کیڑی پریشانی ہے کیڑا دھوکے کیڑی آزمائش ہے جڑی پیغمبر علیہ السلام دے صحابہ نو نہیں پہنچی اور میں قربان کدی مکے دا چکر لگاو اللہ سارے انو مکے لے ہولی ہولی آمینہ دے مہنگائی بڑی ہے آمین کہہ دے قبول ہو گئی تے پیسے بھی رب آپ ہی دے چھڑے دعا کرو اللہ سارے انو مکے لے جائے مدینے بھی لے جائے مکے شہر اندر میں قربان جاواں بلال دے کنی آواز پہ گئی ہے لا الہ پڑھ لو لا الہ بلال دے کنی لا الہ الا اللہ دی آواز پہ گئی ہے کنی پئی تے دل چو اتر گئے تے دل چو زبان تے جاری ہو گئے اور میں یا ڈانگا مار دے ویا اور بلال تینوں تے روٹی تے رکھن واسطے تیار کوئی نہیں بلال تو تے نعوذ باللہ روٹیوں مہنگا بلال میں تینوں سامبیا پالیا روٹیاں خوائیاں تینوں خریدیا اور بلال میرے پچھن تو بغیر محمد دا کلمہ پڑھ لیا علیہ السلام ڈانگا بج دیا نے پہیاں مارا پہ دیا نے پہیاں پر بلال کوئی گل کر دینے اللہ